اللہ رب العالمین نے اپنے پاک کتاب دے اندر جڑی کتاب اللہ پاک نے میرے نبی دے سینے تے نازل فرمائی ہے، اللہ پاک نے اس کتاب دے اندر میرے نبی دا نازل کر کے میرے نبی نو بھیج کے ساڈے تے احسان جتلایا ہے۔ اللہ رب العالمین فرما دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ رب العالمین فرماتے ہیں کائنات کے لوگوں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، وہ میرا بنے مومنات احسان کر دیتا ہے۔ اللہ رب العالمین سوالے وے کادا احسان کیتا ہے۔ اللہ فرماتے ہیں اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، میں تواڈے اندروں ایک رسول تواڈے واسطے بنا کے بھیجی آئے، تواڈے اندروں ایک رسول بھیجی آئے۔ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ، وہ جڑا نبی بھیجی آئے کادے واسطے بھیجی آئے، اور نبی نو اللہ نے احسان بنایا ہے۔ میرے واسطے بھی محمد رسول اللہ احسان بن کے آئے، تیرے واسطے بھی محمد رسول اللہ احسان بن کے آئے، گورے واسطے بھی میرے نبی احسان بن کے آئے، کالے واسطے بھی میرے نبی احسان بن کے آئے، غریب واسطے بھی میرے نبی احسان بن کے آئے، امیر واسطے بھی میرے نبی احسان بن کے آئے۔ اوے میرے نبی دے آن دا مقصد کی ہے؟ میرے نبی دنیا تے آئے کیوں نے؟ یتلو علیہم آیاتی، تا آئے نے تاکہ سانو قرآن پاک دیاں تلاوتاں سنانے۔ میرے نبی تا آئے نے، میرے نبی دیان دا مقصد کی ہے؟ وہ میرے نبی دیان دا مقصد اللہ نے بیان کیتا ہے، فرمایا یتلو علیہم آیاتی، میں نبی پاک نو تا بھیجی آئے تاکہ توانوں قرآن دیاں تلاوتاں کران والے بن جانے، تاکہ تسی سارے قرآن پڑھن والے بن جاؤ، تاکہ تسی سارے قرآن نال پیار کرن والے بن جاؤ۔ یتلو علیہم آیاتی، تسی رات نو بھی قرآن دیاں تلاوتاں کرو، تسی دن دے اندر بھی قرآن دیاں تلاوتاں کرو، صبح و شام قرآن دیاں تلاوتاں کرو، کیونکہ میرے نبی دے آن دا مقصد ہی کوئی ہے قرآن دا بول بال کرنا۔ اللہ اکبر، اللہ اسی پڑھ دے رہیے، اوے اسی پڑھ دے رہیے قرآن، اللہ میری پڑھ دیاں نکلے جان، اللہ اسی پڑھ دے رہیے قرآن، اللہ ساڑی پڑھ دیاں نکلے جان، اللہ میری ای آس تمنا ہے، میری ای آس تمنا ہے، روشن ہو جاوے قبر دی ٹیری۔ اللہ اکبر، اللہ پتہ لگیا میرے نبی دے آن دا مقصد ہے یتلو علیہم آیاتی، تاکہ لوگاں نو قرآن دی طرف ٹور دیتا جائے، لوگ قرآن دی طرف آ جانے۔ یتلو علیہم آیاتی ویزکیہم، تاکہ لوگاں نو پاک کر دیتا جائے۔ قرآن میرے نبی دے آن دا مقصد ہے زبان مقام مصطفیٰ، زبان خدا، میرا خدا پہ بیان کردہ ہے۔ اللہ رب العالمین اپنے نبی دے آن دا مقصد سمجھا رہا ہے۔ اللہ اکبر، اللہ فرمایا یتلو علیہم آیاتہ ویزکیہم، تاکہ لوگو تسی پاک ہو جاؤ۔ اللہ سانو کانو کادے تو پاک کرنا ہے؟ میرے نبی دے آن تو پہلے لوگانو بیٹیاں دی عزت تا پتہ کوئی نہیں سی، وہ لوگانو ماوان دی
عزت دا پتہ کوئی نہیں سی میرے نبی دے آن تو پہلے لوگاں نو پراواں دے حقوق دا پتہ کوئی نہیں سی میرے نبی دے آن تو پہلے لوگاں نو اپنیاں بھیناں دے حقوق دا پتہ کوئی نہیں سی میرے نبی دے آن تو پہلے لوگ بیٹیاں نو زندہ درگود کریا کر دے میرے نبی دی آن تو پہلے لوگ بیٹیاں نہ منہ کالا کر دیں دے اللہ اکبر اللہ حضرات دی وقار میرے نبی آئے نے وَيُزَّكِّيهِمْ میرے نبی تو انہوں پاک کرن واسے آئے نے شرک تو پاک کرنا میرے نبی دی آن دا مقصد ہے میرے نبی دا آن دا مقصد کی ہے لوگ توحید والے بن جانے لوگ توحید دے آ جانے تاکہ بیٹیاں نو حقوق مل جانے بھیناں نو حقوق مل جانے انہاں بڑھیاں بابیاں دے حقوق دسن واسطے میرے نبی آئے نے اللہ اکبر اللہ میرے نبی دی آن تو پہلے جہالت کس طرح دی سی میرے نبی دی آن تو پہلے لوگاں دا انداز کس طرح دا سی اللہ اکبر اللہ او تیاں رون دیاں تے کریلاں دیاں نو او تیاں رون دیاں تے کریلاں دیاں نو قبراں وچ پوریا جاندا سی او تیاں روندیاں تے کریلاں دیاں نو قبراں وچ پوریا جاندا سی انہاں بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا بن کے امام آیا کل کائنات دا بن کے امام آیا لوکی پوج دے پیسن حجرانو کوئی حجرانو کوئی شجرانو لوکی پوج دے پیسن حجرانو کوئی حجرانو کوئی قبرانو ایک در تے سونا جھکان آیا کائنات دا بن کے امام آیا یتلو علیہم آیاتی ویزکیم ویعلمہم الکتاب اللہ دے نبی آئے نے قرآن دی تبلیغ لے کے آئے نے لوگاں تک قرآن پہنچان واسے آئے نے اللہ اکبر اللہ پتہ لگیا اج قرآن والی طرف کون بلاندے نے جڑے قرآن دی طرف بلاندے نے وہ نبی پاک دے طریقے تے عمل کر دے نے اللہ اکبر اللہ وہ دعا کرو اللہ انہاں ساڈیاں مدرسیاں نو قیامت یا دوبارہ تک آباد رکھے اے مدرسے ہے نے تے دین پیا چل دائے اللہ اکبر اللہ آج تو باہر لکھیا نظر آئے گا آؤ انگلش میڈیم سیکھیں آؤ اردو میڈیم سیکھیں آؤ فلانی میڈیم سیکھیں اللہ ماشاءاللہ کدری لکھیا ہوئے گا لوگو آؤ قرآن سیکھیں اے علماء دیاں قربانیاں نے مولوی رات دن مسجدان دے اندر بے کے توڑیاں بچیاں نو پڑھان دے نے اور توڑیاں آخرت بنا دینے اے ماشاءاللہ کاری صاحب بیٹھے نے رات دن توڑیاں بچیاں نو قرآن دی طرف ٹور دینے ایک کڑا طریقہ ہے اے نبیاں دا طریقہ ہے اے انبیاء دا طریقہ ہے العلماء ورثۃ الانبیاء اللہ پاک نے آزمائشاں نبیاں نو دتیاں نے انہاں تو بعد آزمائشاں علماء تے آئیاں نے لوگ سانو بڑیاں گلاں کر دے جے لوگ سانو نا بڑیاں گلاں کرتے انہاں مولویاں نو کی پتہ ہے اے مسیتاں دیاں تلا کریاندے نے انہاں مولویاں نو پتہ کی ہے میاں نہ تو ایک کر تو دو کر تو 10 کر تو 100 کر اللہ پاک نے مینوں تیرے نالوں اچھا مقام دے دیتا ہے اللہ پاک نے مینوں جڑی چیز دے دیتی ہے اللہ پاک نے تینوں وہ چیز نہیں دیتی وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وہ قرآن بھی دسے آئے تھے قرآن نو حکمت نال سکھان واسے آئے نے سونے انداز نال حکمت سب تو بڑی اللہ دی نعمت ہے حکمت کی کنو آندے نے حکمت مسئلہ سمجھانا ہے فلانے تے فتوے نہیں ٹھوکی جانے اچھے انداز نہ سمجھانا ہے لوگاں نو قریب کرنا ہے لوگاں نو ملانا ہے اے نہ ہوئے ایک جمعہ پڑھا کے جاؤ قاری صاحب آج ہوتے ہی رہو اگلے جمعے نہ آیا جائے تھے لوگ کی لڑائیاں پہ گیاں نے
वल हिकमा मेरे नबी हिकमत लैके आए ने, वो मेरे नबी दिनाई लैके आए ने, मेरे नबी सोना अंदाज लैके आए ने। अल्लाह अकबर अल्लाह, ये सारे चीज़ां मेरे नबी दे आन दा मकसद है। व इन कानू मिन कबलु लफी ज़लालिम मुबीन, वो मेरे नबी दे आन तो पहले गुमराही गुमराही सी। पहला मुकाम कुरान पाक दा, हुण कुरान पाक दा दूसरा मुकाम है ते सूरत बकरा है। अल्लाह फरमांदे ने कमा अरसलना फीकुम रसूलम मिनकुम यतलू अलैकुम आयातिना व युज़क्कीकुम व युअल्लिमुकुमुल किताब वल हिकमा व युअल्लिमुकुम मा लम तकुनू तालमून। अल्लाह पाक फरमाते ने कमा अरसलना फीकुम रसूलन मिनकुम यतलू अलैकुम आयातिना, वो लोगो मैं नबी नू तां भेजिया है ताकि तुहानू कुरान दियां तलावतां सुनाण, ताकि लोगां नू कुरान दी तरफ बुलाण ते ओ मसले समझाण जिहड़े लोगां नू पता ही कोई नहीं, ओ मसले समझाण जिहड़े लोगां नू पता ही कोई नहीं। वयुअल्लिमुकुमुल किताब वल हिकमा वयुअल्लिमुकुम मा लम तकूनू तालमून। अज उलमा कराची तो दरस देने वास्ते आ रहा है, अज उलमा फला अपना इस्लामाबाद दे अंदरों दरस देने वास्ते आ रहा है। मनिया तेरे कोलों पैसे लैंदे ने, ओ मनिया तेरे कोलों तनख्वाह लैंदे ने, ओ मनिया तेरे कोलों रात दिन फीसा लैंदे ने, लेकिन मैं गल करना, मेरी गल भावें किसे नू बुरी लगे तो भावें लगे, दीन पैसे लैके भी खालस दीन देना बड़ी वड्डी गल है। लोग आंदे ने आके जेबी परी निकल गए, दीन भावें जिंदा मर्जी सुनाया, इधरों दी गल पढ़ी इधर सुना दी, उधरों दी गल पढ़ी इधर सुना दी। अल्लाह अकबर अल्लाह खालस दीन तेरे तक पहुंचाते ने। वयुअल्लिमुकुम मा लम तकूनू तालमून, जिन्हां मसलियां दा तेनू पता कोई नहीं, वो मसले उलमा तेरे सामने लैके आंदे ने। अल्लाह अकबर अल्लाह, तो ऐसा हो गया। तीसरी आयत अल्लाह रब्बुल आलमीन ने, वो अल्लाह पाक ने कुरान दे अंदर दस देता है, वो लोगो मैं अपने नबी नू कादे वास्ते भेजिया है, जड़ी सुनिया जे जरी ध्यान दे नाल। अल्लाह अकबर अल्लाह, सूरत आराफ है, पारे दा नंबर 9 आयत नंबर 156 है। अल्लाह अकबर अल्लाह 156 नंबर सूरत तना सूरत आराफ पारे दा नंबर 9 है। जरी सुनिया जे मेरे नबी दे आन दा मकसद की है, मेरे नबी दे आन दा मकसद की है, जरी सुनिया जे। फरमाया अल्लज़ीना यत्तबिऊन रसूलन नबियल उम्मी अल्लज़ी यजिदूनहु मकतूबन यजिदूनहु। अल्लाह अकबर अल्लाह, अल्लाह रब्बुल आलमीन ने अपने नबी नू कादे वास्ते भेजिया है। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने, ओ लोग सुनिए जे मेरे नबी कादे वास्ते आए ने, मकतूबतन इंदहुम फित्तौराति वल इंजील फित्तौराति वल इंजील यामुरुहुम बिल मारूफि व यनहाहुम अनिल मुनकर। मेरे नबी लोगां नू नेकी दी तरफ बुलाण वास्ते आए ने, मेरे नबी लोगां नू बुराइयां तो मना करन वास्ते आए ने। हुण अगला मकसद सुनो जिहड़ा सानू पता ही कोई नहीं, मेरे नबी दे आने दा मकसद की है। हो छड़ दियो जरी ध्यान दे नाल सुनिया जे जरी गल। अल्लाह फरमाते ने मेरे नबी दे आने दा मकसद की है। फरमाया वयुहिल्लु लहुमुत तय्यिबात वयुहिल्लु लहुमुत तय्यिबात। मैं नबी नू तां भेजिया है हलाल जड़ियां पाक चीज़ां ने उन्होंने हलाल करन वास्ते, वयुहर्रिमु अलैहिमुल खबाइस जड़ियां नापाक चीज़ां उन्होंने हराम करन वास्ते। अल्लाह अकबर अल्लाह, हलाल चीज़ां मेरे नबी हलाल करन वास्ते आए ने, नापाक चीज़ां मेरे नबी नापाक हराम करन वास्ते आए ने। अगे मेरे नबी दे आन दा मकसद की हो? मेरे मोहतरम भाइयो, अल्लाह पाक ने किड्डी प्यारी गल की है। अल्लाह पाक फरमाते ने वयज़उ अन्हुम मिस्रहुम
والاغلال التي ويضع عنهم إصرهم والاغلال التي كانت عليهم ويضع إصرهم والاغلال التي میرے نبی آئے نے انہاں نوں بوجھ اتارن واسطے آئے نے. میرے نبی دے آن دا مقصد کی سی؟ بوجھ ہلکے کرنا. بوجھ اتارن واسطے میرے نبی آئے نے, بوجھ بنن واسطے میرے نبی نہیں آئے. شریعت اس طرح دی لے کے آئے نے. ان الدین یسرن, دین آسانی دا نہ ہے, اسی دین نو مشکل بنا دیتا ہے. انج کرو گے تے انج ہو جائے گا. 130 رکعتاں پڑھو گے تو فلانا ثواب مل جائے گا. 150 رکعتاں پڑھو گے تو فلانا ثواب مل جائے گا. رات دے اندر ایک پیر تے کھلو کے قرآن پڑھو گے تو فلانا کم ہو جائے گا. کتھوں دا دین آ گیا, کتھوں دا طریقہ آ گیا, کتھوں دی چیز آ گئی. ان الدین یسرن, دین آسانی لے کے آیا ہے. وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي اللہ دے نبی بوجھ اتارن واسطے آئے نے. آج اسی ہر کم دے اندر بوجھ بن گیا. ساڑیاں شادیاں ساڑے واسطے بوجھ بن گیا نے, ساڑیاں موتاں ساڑے واسطے بوجھ بن گیا نے, ساڑے حقیقے ساڑے واسطے بوجھ بن گئے نے. ساڑیاں شادیاں ساڑے واسطے بوجھ بنیاں بیٹھیاں, ساڑے مردے ساڑیاں موتاں ساڑے واسطے بوجھ بن گیا نے, ساڑے حقیقے ساڑے واسطے بوجھ بن گئے نے, ساڑیاں منگڑیاں بھی ساڑے واسطے بوجھ بن گیا نے. وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ, میرے نبی کے آنے کا مقصد ہے کہ لوگوں سے بوجھ کو اتار دینا. ساڑیاں رسمہ آج سانو لے کے بہ گیا نے. میرے نبی دا مین مقصد ہے کہ لوگاں تو بوجھ ہلکا کرنا, لوگاں نو شریعت دے اندر لیا کے آزاد کرنا. وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ, میرے نبی دے آن دا مقصد ہے بوجھ اتارنا. شادی میرے واسطے بوجھ کہنج بن گئی ہے. بیٹی دی عمر 30 سال 35 سال ہو گئی ہے, بیٹی دا نکاح نہیں ہویا. وہ لوگو بیٹی دا نکاح کس واسطے نہیں ہویا؟ ہر بندہ آندہ ہے میری بیٹی فلانے گھر دے اندر جا کے سکون نہ رہے. جدوں جیز نہیں ہونا تے بیٹی دا نکاح کس طرح ہونا ہے؟ وہ ماڑیاں لوکاں دیاں بیٹیاں مدرسیاں دے اندر چلیاں جاندیاں. میں آکھیا ویر جی تو بیٹی نو مدرسے دے اندر کیوں بھیجیا ہے؟ آندا قاری صاحب میرے کو جیز نہیں, ویاہ وان شادی کرن واسطے بیٹی واسطے کچھ بھی نہیں, اس واسطے بیٹی نو مدرسے دی طرف ٹوریا ہے. اللہ اکبر اللہ. اوے میرے محترم بھائیو, شادیاں بوجھ بنیاں نہ بنیاں. اللہ اکبر اللہ. میں بیٹی نو تا نہیں ویندا تاکہ اگلے کر میری بیٹی نو لوگ مینے نہ مارنے شروع کر دین. وہ تیرے ابے نے تینوں دتا کیے. اللہ اکبر اللہ. برات دے ہوتے کی کرنا ہے؟ برات دے ہوتے 500 بندہ لے کے ہونا ہے. وہ بچیرہ مزدوری کینی کو کر دائے, وہ بچیرہ روٹی کمان دائے اپنے واسطے. 500 بندہ لے کے ہونا ہے برات تے, نہ ہو دے کلوں روٹیاں پوریاں, نہ ہو دے کلوں بوٹیاں پوریاں. وہ بوجھ ہے یا نہیں؟ وہ شریعت کی آندھی ہے, شریعت آندھی ہے. میرے نبی لوکاں تو بوجھ اتارن واسطے آئے نے. اسی بوجھ بنا چھڑے شادیاں نو. شادی کو آسان کرو, نکاح کو آسان کرو. آج تہیا کر کے جاؤ, کسی دی غریب بیٹی بھی ہوئے تو دینا نکاح ضرور کرانگے. اللہ اکبر اللہ. حضرات جی وقار اگلا بوجھ کیے. اللہ دے نبی بوجھ اتارن واسطے آئے نے. ساڑیاں موتاں بھی ساڑے واسطے بوجھ نے. آگو کہ قاری صاحب موت کس طرح بوجھ بن گئی ہے؟ مردے دے کر جا کے چول کھاندے ہو نہیں کھاندے؟ کھاندے ہو نا؟ مردیاں دے جدے اجے منجی چکی گئی ہے, اجے میت اٹھایا ہے, ادھر پلیٹاں ٹور پیا نے, پتہ ہی نہیں لگیا شادی ہے یا مرگ ہوئی ہے. یہ بوجھ ہے. میرے نبی نے منع فرمایا ہے مردے والے گھر سے کھانا کھانا. میرے نبی نے ناپسند فرمایا ہے. وہ بچارے کو لینا پیسہ ہی نہیں, وہ جے باپ نو قبر چے دفنا کے آ رہا ہے, ادھر کی چل رہا ہے, ادھر کھانے چل رہے نے. شادی اپنا مرگ شادی دے اندر تبدیل ہو گئی ہے. یہ رواج ہے, رسم ہے, نبی کا طریقہ نہیں ہے لوگوں. وہ میرے نبی بوجھ اتارن واسطے آئے نے. اللہ اکبر اللہ. حقیقت کی ہوندا ہے؟ اللہ پاک نے 3 سال تو بعد بیٹا دے دیتا ہے. بندہ غریب ہے, کچھ بھی نہیں پلے.
آندا ہے ہن کی کانا کراں گا تے لوگ کی کہن گے 3 سال تو بعد اللہ نے پتر دیتا ادھروں بھی قرضہ چکیا ادھروں بھی قرضہ چکیا ادھروں بھی قرضہ پڑیا 3-4 لاکھ قرضہ چکیا دیہڑی 500 وے قرضہ اتار دیا ادھروں موت بھی آ گئی ہے یہ رسم اور رواج نے ہم کو مار دیا ہے اللہ اکبر لوٹو یارو قرآن دی طرف وہ لوٹو یارو دین دی طرف کڑے پاسے ٹر پہ ہو میرے نبی دان دا مقصد وَيَزَوْ عَنْهُمْ مِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي میرے نبی دان دا مقصد لوگاں تو بوجھ ہلکے کرنے اللہ اکبر اللہ حضرات عزیز وقار منگنی بھی ساڑے واسطے بوجھ بن گئی ہے میرے نبی دی بیٹی جوان ہوئی ہے حضرت ابوبکر حضرت نبی پاک دے کول حضرت ابوبکر حضرت عمر حضرت عثمان چلے گئے نے سونے آسی نبی پاک فرما دے نے اے عمر پیارے آقا دے واسطے آئے ہو عمر صدیق اکبر کا دے واسطے آئے ہو سونے بیٹی جوان ہو گئی ہے اسی حضرت علی دے رشتے واسطے آئے ہیں کوئی نہیں کوئی سوٹ شوٹ ہے اتھے کی ہوندا ہے منگنی کرن واسطے جانا ہے منگنی ہو گئی ہے تو نال ہی گلاں شروع ہو گیا نے انہیں لڑکے دی جڑی لڑکے جدے لڑکے والے شادی ہونی سی او دی ماں نو سوٹ نہیں دیتا ہجے منگنی ہوئی ہے تے دل دے اندر نفرت پہ گئی ہے انہیں فلانے دی بہن واسطے سوٹ نہیں لے آندا انہیں فلانے دے مامے واسطے سوٹ نہیں لے آندا انہیں فلانے دے تائے واسطے سوٹ نہیں لے آندا انہیں فلانے دے چاچے واسطے سوٹ نہیں لے آندا انہیں لڑکی نو جاندیاں 1000 روپیہ بھی دے کے نہیں گے یار میرے نبی دا طریقہ ہے یہ بوجھ ہے بوجھ اگر یہ کام آپ نے کرنا ہے تو شریعت کو سامنے رکھو اللہ کی قسم دین بھی آسان ہو جائے گا آپ کی شادیاں اور آپ کی مرگیں بھی آسان ہو جائیں گی وَيَزَعُ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي میرے نبی تو بوجھ اتارن واسطے آئے نے اسی ہر بندہ ایک بندے تو دوسرا بندہ بوجھ بنا بیٹھا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ حضرات دی وقار میرے نبی نے آن دا مقصد کیے اللہ فرمان دینے لوگوں میں توڑے نبی نو توڑے واسطے بوجھ اتارن واسطے پیجی آئے اللہ اکبر اللہ حضرات دی وقار قرآن پاک دیتے مقام ہو گئے آؤ چلیے میرے رب نے میرے نبی دی شان کس طرح بیان کی دیئے اے مقام مصطفیٰ تخم زبان خدا ہے میرا رب میرے نبی دا مقام پہ بیان کردہ ہے کس طرح بیان کیتا ہے اللہ اکبر اللہ 1,24,000 پیغمبر آئے نے تو میرے نبی نے اور میرے رب نے آکیا ہے 1,24,000 پیغمبر آئے نے ایک کوئی نہ ہر نبی کسے بستی دی طرف آیا ہے ہر نبی کسے شہر دی طرف آیا ہے ہر نبی کسے علاقے دی طرف آیا ہے ہر نبی کوئی نبی آیا فلسطین دی طرف آیا کوئی نبی آیا شام دی طرف آیا کوئی نبی آیا عراق دی طرف آیا اوہ یارو کوئی نبی آیا خراسان دی طرف آیا کوئی نبی آیا اپنا کائے بابل دی طرف آیا حضرات دی وقار میرے نبی دے واریاں آئیاں نے آمنہ دے بیر دیاں آمنہ دے لختے جگر دیاں واریاں آئیاں آمنہ دے سونے لال دیاں واریاں آئیاں نے تو میرے نبی نے میرے رب نے اندازی بدل دیتا ہے اللہ کی انداز رکھی آئی اپنے نبی دا اپنی زبان دے اندروں کیڑا مقام دیتا ہی اللہ فرما دینے جا جبرائیل میرے نبی نو جا کے دس اے نہیں کہنا میں سعدیاں واسے نبی بن کے آیا اے نہیں کہنا میں سمودیاں واسے نبی بن کے آیا اے نہیں کہنا میں یمن والیاں واسے نبی بن کے آیا اے نہیں کہنا میں عراق والیاں واسے نبی بن کے آیا اے نہیں کہنا میں شام واسے نبی بن کے آیا اے نہیں کہنا میں فلسطین واسے نبی بن کے آیا اللہ کی کہنا ہے لوگانو فرمایا انداز تبدیل کر دے میرے سونیا جا کے لوگاں نو کہہ دے قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا وہ میرا نبی سارے دا نبی بن کے آیا قل یا ایوہ الناس پوری انسانیت واسطے میرا نبی آیا اللہ بس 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 فرمایا نہ سونیا بس نہیں اللہ پھر کی کہنا ہے فرمایا نہ دوسرا اعلان بھی کر دے فرمایا کیڑا اعلان کرنا ہے فرمایا وما ارسلناکا الا رحمتا للعالمین
او لوگو میرا نبی سارے واسطے رحمت للعالمین بن کے آیا ہے. کوئی کسے شہر دی طرف آیا, کوئی کسے بستی دی طرف آیا, میرے نبی نو اللہ نے آکھیا سونیا زبان رب دیئے مقام مصطفیٰ سن. اللہ نے آکھیا جا سونیا میں تینوں پوری کائنات تا نبی بنا دیتا ہے. اللہ اکبر. اللہ حضرات دی وقار ہے میرے نبی دے آن دا مقصد تسی سنے آئے پھر میرے نبی دا مقام بھی رب نے بیان کیتا ہے. اللہ اکبر. اللہ اگے سنو میرے نبی دا مقام رب نے کس طرح بیان کیتا ہے. واہ سونیا ربا میں تیریاں عظمتاں تو قربان جاواں, واہ سونیا ربا میں تیریاں شاناں تو قربان جاواں. تو اپنے نبی دا مقام کیڑے انداز دے اندر بیان کیتا ہے. اللہ اکبر. اللہ سنو فرمایا یا ایھا النبی. یا ایھا النبی دا مطلب ہے نبی. یا ایھا النبی دا مطلب ہے نبی. اللہ اکبر. اللہ انہاں لفظاں دے اندر اللہ پاک نے میرے نبی دا ادب سانو سکھایا ہے. کی آکھیا ہے؟ میرے نبی دا ادب سکھایا ہے. کس طرح ادب سکھایا ہے؟ قرآن پاک دے اندر یا آدم دے لفظ بھی آندے نے, یا نوح دے لفظ بھی آندے نے, یا موسیٰ دے لفظ بھی آندے نے, یا زکریا دے لفظ بھی آندے نے, یا ابراہیم دے لفظ بھی آندے نے. بسم اللہ دی الف تو لے کے حضرات محترم بسم اللہ دی الف تو لے کے والناس دی سین تک پورا قرآن پھولو, 3 پارے پھولو, 114 سورتاں پھولو, 558 رکوع پھولو. پورے قرآن دے اندر اللہ نے اپنے نبی نو یا محمد کہہ کے کدرے بھی نہیں بلایا. ادب سکھایا ہے لوگاں نو اللہ رب العالمین نے اپنی زبان یا محمد پوچھا کاری صاحب یا محمد 3 پاریاں دے اندر کدرے بھی نہیں آیا. زبان مقام مصطفیٰ زبان خدا. اللہ اکبر. اللہ 3 پاریاں دے اندر اللہ پاک نے یا محمد کدرے نہیں آکھیا. جدوں بھی میرے رب نے میرے نبی نہ گل کرنی ہے تے کی کہنا ہے؟ فرمایا یا ایھا النبی حرض المؤمنین یا ایھا النبی اتق اللہ ولا تطع الکافرین یا ایھا المزمل کملی والیا یا ایھا المدثر. وہ لوگو اللہ نے بھی ادب کر کے وکھایا ہے, تسی بھی میرے نبی دا ادب کرو. ادب کرو میرے نبی دا. کس طرح ادب ہوئے گا؟ کس طرح ادب ہوئے گا؟ اپنے انداز دے اندر ادب نہیں, شریعت نو ویکھنا ہے. شریعت نے میرے نبی دا انداز کیڑا اپنایا ہے ادب دا. اللہ اکبر. اللہ حضرات دی وقار اللہ پاک نے میرے نبی دا نام یا محمد کہہ کے نہیں بلایا. اللہ نے اپنی زبان دے اندروں بھی نہیں بلایا. اللہ اکبر. اللہ فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہد. او میرے سونیا نبیا میں تینوں گواہی والا بنایا ہے. شاہد میں تینوں گواہ بنا کے بھیجیا ہے. میرے نبی نے کادیاں گواہیاں دیتیاں. میرے نبی نے اللہ دا ایک ہون دیاں گواہیاں دیتیاں. میرے نبی نے توحید دیاں گواہیاں دیتیاں. میرے نبی نے اپنی نبوت دیاں گواہیاں دیتیاں. میرے نبی نے اپنے آخری نبی ہون دیاں گواہیاں دیتیاں. میرے نبی نے قبر دیاں گواہیاں دیتیاں. اور میرے نبی نے حشر دیاں گواہیاں دیتیاں. میرے نبی نے جنت دیاں گواہیاں دیتیاں. میرے نبی نے قبر تو بعد دوبارہ اٹھن دیاں گواہیاں دیتیاں. کنے دیتیاں نے؟ میرے نبی نے گواہیاں دیتیاں نے. اور پھر میرے نبی نو اللہ پاک نے سارے نبیاں دا بھی گواہ بنا کے بھیجیا ہے. سارے نبیاں تو آخر تے آن والا میرے نبی ہر نبی دا گواہ ہے. آنکھوں کے قاری صاحبوں کس طرح اللہ اکبر. اللہ حدیث کی کتاب کے اندر لکھی ہے کل قیامت والا دن ہوئے گا. ذرا دھیان کرے آجے. کل قیامت والا دن ہوئے گا, محشر والا دن ہوئے گا. رب دا دربار سج جائے گا. رب دے دربار دے اندر حضرت نوح پیغمبر نو لے آندا جائے گا. سنیا جے ذری ایمان تازہ ہو جائے گا. حضرت نوح نو بلایا جائے گا. ادعو یوم القیامہ ادعو نوح ادعو نوح یوم القیامہ. حضرت نوح پیغمبر نو بلایا جائے گا. نوح پیغمبر جدو رب دے دربار دے اندر آ جان گے لبیک و سعدیک, اے میرے ربا میں حاضر ہو گیا ماں.
تے اللہ پوچھے گا حل بلغت، او میرے نو پیغمبر دنیا تے تبلیغ کیتی ہے یا نہیں کیتی؟ سنیا جے ذریعہ گل سنیا جے، حل بلغتا، او میرے نو پیغمبر لوگاں واسطے تبلیغ کیتی ہے یا نہیں کیتی؟ جی جی رب العالمین، میں 950 سال لوگاں نو تبلیغ کر کے آیا وا۔ وہ سنیا جے انسان کڈا بے وفا ہے، انسان کڈا بے وفا ہوندا ہے۔ اللہ اکبر، اللہ رب العالمین پوچھ دے نے حل بلغتا، وہ نو پیغمبر لوگاں نو توحید دی تبلیغ دیتی یا نہیں دیتی؟ فرمایا نام جی سونیا ربا میں لوگاں نو تبلیغ کیتی ہے۔ تے اللہ فرما دے نے نو پیغمبر دی قوم نو بھی سامنے لے کے آؤ، اور نو پیغمبر دی امت نو بھی سامنے لے کے آؤ۔ جدوں امت نو بلایا جائے گا، اور سنیا جے انسان دیاں بے وفائیاں، اللہ انسان دیاں بے وفائیاں تو بچا کے رکھے۔ اللہ اکبر، اللہ جدوں نو پیغمبر دی قوم سامنے آئے گی تے اللہ فرمان گے حل بلغتکم، اوے میرے نو پیغمبر دی قوم ہے، تو انو نو پیغمبر نے تبلیغ کیتی یا نہیں کیتی؟ فرمایا اللہ ساڑھے کول تے کوئی آیا ہی نہیں، سانو تے کسے نو پیغمبر نے ڈرایا ہی نہیں، سانو کسے سانو نو پیغمبر ہے، سانو تو نو پیغمبر دا پتہ ہی کوئی نہیں، مکر جان گے۔ اللہ اکبر، اللہ تو نو پیغمبر کتھے او جگہ کڑی ہے جتھے آدم پیغمبر بھی ہونگے، 1,24,000 پیغمبر ہونگے، ساریاں دے سامنے نو پیغمبر نو چٹلا دین گے۔ نو پیغمبر دی قوم ہے، نو پیغمبر دی قوم جدو چٹلائے گی نو پیغمبر نو، تو رب نو نہیں پتا میرے نو پیغمبر نے تبلیغ کیتی ہے، اور رب نو پتا ہے، رب نو پتا ہے، رب دسنا ہے چاہتا ہے جدو انسان بے وفائیاں تے آ جائے، انسان نبیاں دے نال بھی وفائیاں کردا ہے، خدا نال بھی بے وفائیاں کردا ہے۔ انسان نبیاں دے نال بھی بے وفائی کردا ہے، انسان خدا نال بھی بے وفائی کردا ہے۔ قتل الانسان ما اکفرا، جا انسان تو ہلاک ہو جائے، تو اپنے رب دی قدر ہی نو نہیں پہچانے۔ اللہ اکبر، اللہ جدو نو پیغمبر دی قوم مکر جائے گی تے نو پیغمبر نو پوچھیا جائے گا، اللہ کہن گے نو پیغمبر کوئی گوا لیا؟ سنیا جے ذریعہ تیان دے نال، فرمایا میرے ربا میرا گواہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، میرا گواہ محمد الرسول اللہ نے، تے میرے گواہی دین والا محمد بھی نے، تے میرے نبی دی امت محمد الرسول اللہ دی امت بھی گواہی دے گی۔ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا، اسی بھی نبیاں دیاں گواہیاں دے وانگے، اللہ سانو بھی بنا دے۔ اللہ اکبر، اللہ جدو نو پیغمبر دیاں گواہیاں دین والا پتہ لگیا میرے نبی شاہد بن کے آئے نے۔ اللہ اکبر، اللہ پھر میرے نبی جدو شاہد بن لقب ملیا، شہیدن علی یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشر، میرے نبی مجھ مبشر بن کے آئے نے، خوشخبریاں کا دیا دیتیاں نے، وبشر الصابرین، میرے نبی صبر کرن والے نو خوشخبریاں دیتیاں نے، وبشر المخبتین، وہ میرے نبی نے محتاج کرن والے اپنی خوشخبریاں دیتیاں نے، وبشر الذین آمنوا وعملوا الصالحات، میرے نبی نے چنگیاں کماں کرن والے خوشخبریاں دیتیاں نے۔ اوے میرے نبی دا اگلا لقب کی ہے، میرے نبی نذیر بھی بن کے آئے نے تے بشیر بھی آئے نے۔ نذیر دا معنی ڈرانے والا، ان انت الا نذیر، ان الا الا نذیر۔ اللہ فرما دے نے میرے نبی ڈران والے بھی بن کے آئے، جہنم تو بھی میرے نبی نے ڈرایا، قبر دے عذاب تو بھی میرے نبی نے ڈرایا۔ قبر دے عذاب تو لوگ آندے نے قبر چ عذاب بھی کو نہیں، سن لو نمی گل ہے، قبر دے اندر عذاب تو بھی میرے نبی ڈران واسطے بن کے آئے نے۔ ویر جی اگر قبر دے اندر عذاب نہیں تو میرے نبی دے ڈران دا مقصد کی ہے؟ وہ میرے نبی قبر دے عذاب تو بھی ڈران واسطے آئے نے، حشر دیاں سختیاں تو ڈران واسطے آئے نے۔ اللہ اکبر، اللہ اگلا وصف کی میرے نبی نے اللہ نے دیتا ہے، وَدَاعِيًا إِلَى اللَّهِ، میرے نبی کدے کود پہاڑیاں دے اتے چڑھ کے لوگاں نو رب دی طرح بلاندے نے، کدی گرمیاں دے اندر میرے نبی بلاندے نے، کدی سردیاں دے اندر بلاندے نے، کدی میرے نبی طائف دیاں وادیاں دے اندر لوگاں پیچھے ٹر دے نے۔ سانو نماز دی دعوت دینی پئی ہے نا، پچھاڑی یار کی نماز دی دعوت دینی، انہوں نہیں پتہ اذان ہو گئی ہے،
انہوں نہیں پتا اذان ہو گئی ہے نا ویر جی میرے نبی نے جا کے دعوت دیتی ہے طائف دیاں وادیاں دے اندر میرے نبی نے پتھر کھا دینے میرے نبی نے نال لیان دی کوشش کیتی ہے منیا تیرا گوانڈی سخت ہوئے گا تے کچھ بھی نہیں کہنا نرم لہجہ رکھنے یار رب دے کر دے اندر چلیے کچھ بھی نہیں ہوندا انہیں غصہ کرنا ہے تے پھر کی ہونا ہے اگر تینوں رب واسطے کوئی گل سننی پے تے سن لیا کرو سانو بڑیاں روندیاں جی اگر تمہیں بھی سننی پی ہے نا تو سن لیا کرو کوئی ایڈی وڈی گل نہیں ہوندی نہیں تہاڈی شان کٹدی رب واسطے گلاں سننیاں پین تے سن لئی دیاں نے اللہ اکبر اللہ حضرات دی وقار وداعیا الی اللہ باذنہ وسراج منیرا میرے نبی سراج دا مطلب سورج تے منیر دا مطلب چمکنے والا اللہ اکبر اللہ میرے نبی سورج بن کے آئے نے تے چمکے نے جدوں آن کے چمکے نے جہالتاں ختم ہو گیا نے جدوں آن کے میرے نبی چمکے نے تراتیاں طریقیاں ختم ہو گیا نے اللہ اکبر اللہ پتہ ہوندہ جے رات میں جدو سورج اپنا چند ختم ہوندہ ہے نا صبح ہوندی ہے چند تھوڑا تھوڑا ہوندہ ہے تو نال سورج اپنا ستارے بھی ہوندے نے تو جدو سورج دیاں شواما پہندی ہے نے نہ چند نظر ہوندہ ہے نہ تارے نظر ہوندے نے حضرات دی وقار میرے نبی دی شان ہے جدو میرے نبی نے آن کے چمکا ماریاں نے یہودیاں دیا یہودیت ختم ہو گئی ہے عیسائیاں دی عیسائیت ختم ہو گئی ہے اے میرے نبی چمک دے تارے بن کے آئے نے اللہ اکبر اللہ حضراتی دی وقار گل مکائیے 5 منٹ رہ گئے نے مقام مصطفیٰ زبان خدا اجدہ انوار مقام مصطفیٰ زبان خدا اللہ نے کیڑا مقام بیان کیتا ہے مکے دا دور ہے مکی دور دے زندگی دی اندر گل سنان لگے ہاں اللہ اکبر اللہ میرے نبی دی چاچی ہے تے ابو لہب دی بیوی ہے میرے نبی دی چاچی ہے تے ابو لہب دی بیوی ہے اللہ اکبر اللہ سنے جے ایمان تازہ ہو جائے گا اللہ اکبر اللہ 3 دن میرے نبی بیمار ہو گئے نے تے 3 دن بیمار ہوئے نے تے میرے نبی تہجد دی نماز واسطے نہیں اٹھے 1 دن گزرے 2 دن گزرے 3 دن گزرے تیسرے دن ام جمیلہ آن کے آندی ہے محمد صلی اللہ علیہ وسلم مینوں لگدا ہے تیرا شیطان تینوں چھڈ گیا ہے جڑا تینوں انج کر کے تنگ کریا کردا سی نعوذ باللہ استغفر اللہ ام جمیلہ نے الفاظ بولے نے تے میرے نبی نے آسمان دی طرف نظراں چکیاں نے وہ سونیا میں تے رات نو انہاں نوں وی تبلیغاں کرنا تے میں تے دنے وی انہاں نوں وی تبلیغاں کرنا تے ایک ہی آکھی جاندی ہے فرمایا نا سونیا دی جلدی گھبرانا نہیں میرے نوح پیغمبر نے 950 سال لوگاں دیاں گلاں سنیاں نے اللہ کی کرنا ہے 3 دن میرے نبی تہجد دی نماز واسطے نہیں اٹھ سکے تے میرے نبی نو گلاں ہونیاں شروع ہو گئیاں نے تے اللہ فرماتے نے او کی آندی ہے تیرا رب تینوں چھڈ گیا ہے فرمایا نا انج نہیں ہوئے گا اللہ پاک نے ادھروں جبرائیل امین نو بھیج دیتا او جا میرے نبی نو جا کے حوصلے دے میرے نبی دے دل دے اندر کوئی گل نہ آ جائے تو فرمایا کیڑا حوصلہ لے کے آئے نے جبرائیل امین فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی فرمایا والضحیٰ چمک دے چہرے والیا واللیل اذا سجا اور راتیاں طریقیاں جدو ختم ہو جاندیاں نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا نہ تیرے رب نے تینوں چھڈیا ہے نہ تیرا رب تیرے نالوں ناراض ہویا ہے ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی سونیا جڑے تیرے اگلے دن نے انہاں دناں نالوں بہتر آن گے انشاءاللہ والا سوفا یوتی کا ربک فترضا اللہ پاک نے تینوں انیاں شانہ دینیاں نے سونیا فترضا تو راضی ہو جائیں گا چوپ ہو گیا ام جمیلہ دا منہ بند ہو گیا مقام مصطفیٰ زبان خدا میرے رب نے اس سے ٹائم جبرائیل نو بھیجا جا کے میرے نبی نو دس دے گل ختم کریے آخری گل کریے اللہ اکبر اللہ
مکے دیاں کافراں نے کی آکھیا؟ مکے دیاں کافراں نے آکھیا فرمایا وقالو یا ایھا الذی نزل وقالو یا ایھا الذی وقالو یا ایھا الذی مکے دیاں کافراں نے آکھیا اے جڑا محمد رسول اللہ ہے اے مجنون ہے. اگے کی آکھیا وقال الذین کفروا وقال الذین کفروا ھذا ساحر کذاب. ساحر آکھیا ساحر کنوں اندر جادوگر نو ساحر کذاب ہے. نبی پاک جادوگر نے نال جھوٹا بھی آکھیا ہے. تے تیسری گل کی آکھی ہے فرمایا ویقول الذین کفروا لست مرسلا. انہیں کول کوئی رسالت نہیں آئی کوئی نبوت نہیں ہے. لستا مرسلا انہاں دے کول کوئی بھی نبوت نہیں آئی. تو میرے پاک رب نے اللہ نے میرے نبی دا مقام ویکھو کڈا بلند کیتا ہے. فرمایا سونیا میں قسماں چک کے پیا کہنا وا تو پریشان نہیں کڑیاں قسماں چکیاں نے. او ویکھ مقام مصطفیٰ زبان خدا اللہ نے کی قسم چکی ہے. فرمایا یاسین والقرآن الحکیم ومنو حکمت والی کتاب دی قسم انکا لمن المرسلین. تو رب دا نبی ہے انکا لمن انہوں نے کہا وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا. یہ کول کوئی بھی رسالت نہیں آئی. فرمایا انکا لمن المرسلین. رب نے قسم چکیا کیا ہے مینو قسم ہے سونیا تو میرا نبی ہے. اللہ اکبر. اللہ اگے انہوں نے کیا کیا انہوں نے آکھیا جادوگر ہے. ادھر اللہ نے پھر قسم چکی ہے فرمایا نون والقلم وما یسطرون. وہ مینو قلم دی قسم ہے جڑی او دی لکھائی ہے مینو او دی بھی قسم ہے. نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون. سونیا تو مجنون نہیں. اللہ پاک نے قسمہ چک کے اپنے نبی نو یقین ہے. اللہ اکبر. اللہ حضرات دی وقار پتہ لگ گیا مقام مصطفیٰ مقام مصطفیٰ زبان خدا. اللہ اکبر. اللہ انہاں جہالتاں تو کڈیا تے کنے کڈیا میرے نبی نے کڈیا ہے. انہاں بے بریاں تو کڈیا تے میرے نبی نے کڈیا ہے. اللہ اکبر. اللہ محمد نو خدا نو پکارنا محمد نے دسیا صلی اللہ علیہ وسلم نا درود پڑھنا ہے. خدا نو پکارنا محمد نے دسیا دیدار پانا محمد نے دسیا کلمہ شہادت سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا. بھکھیاں نو روٹی بھکھیاں نو روٹی تسیاں نو پانی کھوانا پیانا محمد نے دسیا. بھکھیاں نو روٹی تسیاں نو پانی کھوانا پیانا محمد نے دسیا. چکلے شراباں جوئے عام تھی بچنا بچانا محمد نے دسیا صلی اللہ علیہ وسلم. وما ارسلناک الا رحمت للعالمین. اقول قولی ھذا استغفر اللہ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین.